ٹریا، ٹریا، بس نہ نکل جاوے۔ او نہیں نکلدی بس۔ ویلے تے جانا، ہر سالے رہ جانے آں۔ مینوں تاں اگے قبرستان لگدا پیا اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ صدقے آ، صدقے۔ کدے اج میرے بھرا بھجے ودے نیں؟ یار، اسی جاندے پئے آں، بابا محمد پناہ دا میلہ اے۔ اچھا۔ اسی آکھیا چلو میلہ ویکھ آنے۔ راہ وچ توں ٹکر پیا، چلو دعا سلام ای سہی۔ اچھا، توں کوئی شے منگواونی میلے توں؟ ہاں یار۔ تے نالے تہاڈا میلے تے کم کی اے یار، ٹائم میلے دا؟ او یار نا، اصل گل، میرے گھرے اولاد کوئی نہیں اے۔ اچھا۔ میں تے اتے منگن جاؤں گا دعا کہ اللہ مینوں اولاد دیسی۔ اگلے سال ایں شیرینیاں ورسا۔ یار، گل پتہ کی اے؟ ہاں۔ دعا تے اک میں وی منگواونی اے۔ ہاں۔ تے جاندا توں ربو پیا ایں۔ ہاں۔ بھرا ایں توں میرا بڑا سوہنا، ڈھیر چنگا ایں۔ ہاں۔ تے ایندی جیہڑی ماں اے، او بیمار تے ربو ہوئی ویندی اے۔ ہاں۔ تے میرے واسطے حق اچ دعا کیتی اے، وی اللہ مینوں کوئی سوانی دے۔ چلو، اللہ خیر کرسی، انشاءاللہ میں دعا منگساں۔ اگلی تیری لڑک جاوے، نویں لگ جاوے۔ نہیں، بھاویں لڑکے نہ ای، پئی رہوے گھرے، ایندی ماں ہیگی اے یار، مڑ ایندی ماں نوں دسی نہ کھلوتا ہووے۔ ہاں، بندہ بڑا شیطان اے ایہہ۔ تے ساڈی جیہڑی اے، ساڈی منت اے، ہر سال جانے آں۔ اچھا۔ تے یار دا تاں من تینوں پتہ اے، ہمیشہ توں خسریاں دا ٹھرکی اے۔ اچھا یار، توں ایہہ دس وی خسرے اتھے واہوا چنگے ہوندے؟ ایویں گل، پچھلی واری میں گیا سوں، اک خسرا تے مینوں جپھی پا لئی۔ اچھا۔ یار نے فیر کڈھے پیسے، آن چھٹے تے چھٹے۔ چل چپ کر یار، میرے چھوہارا دے۔ مڑ آویں۔ بھائی گگرو، توں دس، تینوں کیہدا شوق اے؟ مینوں تے یار تینوں دساں بئی بال کوئی نہیں، میں کہیا چل دعا منگساں۔ توں تے دعا منگ۔ مڑ اینے پیسے سٹے تے مڑ آون دے کرایہ ہی کوئی نہ بچیا۔ او بھائی گھنگرو، گلاں تاں اپنیاں ہو گئیاں سہ، مکنیاں ہی نہیں، جتنیاں کیتی رکھساں اتنیاں تھوڑیاں نیں۔ توں ایہہ دس وی روٹی پانی کی کھانا اے؟ میرا تاں دل کوئی نہیں، بابل توں دس۔ یار، مینوں تاں بڑی بھکھ لگی کھلے، جے ہے گراہ تاں لے لینے آں رل کے۔ چلو، اپنے کول ہی جاندا اے تے راج راج کیوں ہوندا اے؟ چلو، اج کوئی نہیں مسئلہ، میاں اسی کھسا اے روٹی۔ اچھا۔ ہاں، اسی تیرے نال چلنے آں، چلو کوئی گھنٹہ اک ساہ کڈھساں تے وگ جیساں۔ آ جے تے آپاں کولوں جاندا اے، ہاں۔ تے منہ منگ تے آہدے، مینوں تے بکرے دا گوشت لیا دیو تے کٹے دا لیا دیو۔ بھائی گھنگرو، گل پتہ کی اے؟ ہاں۔ ہاں پتر۔ اج بھایا آیا ہوا نا، کیہڑا پچھلی واری آنڈے چا کے گیا؟ ہاں پتر، اوہی ہوئے، اینے پاری بے غیرتی کیتی اے، ہن چلو کوئی گل نہیں، گھنگرو نال آیا کھڑا اے، کوئی ایسی بات نہیں۔ چلو میاں روٹی پانی تہانوں چنگا کھواساں، تے ٹرو چلو کھاؤ۔ ہن گل تاں سن میری، ہن اتھوں کتے والی بھونک پٹی رکھسی کہ اگاں لے چل، ساڈے تاں ڈھڈ دے وچ گرولے پئے بھونکدے۔ بھائی جیویں گھنگرو آہندا اے، اوویں میں من لینا، روٹی کھانی اے تے مینوں دسو۔ جلدی بنوا لویں، کیونکہ اسی جانا ای میلے تے۔ نہیں، نہیں، روٹی میں تہانوں کھواونی اے، کاہلا نہ پوا، تسلی نال روٹی کھاؤ۔ چلو سوہنی روٹی پکی۔ ٹھیک اے، آ جاؤ۔ چلیے، آ جاؤ۔ کتے طرح اتھوں منہ پٹی رکھسی۔ آ جاؤ، آ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم۔ مر جا، ایتھے مر جا۔ اوئے، کے بڑی بنا، کدوں تے نہیں؟ اے باؤ میرے بیلی ہن، تے انہاں نوں کھانا کھونا کھواونا اے۔ او وڈا توں بیلیاں والا، ایتھے کھانے پکے پئے نیں۔ بیلیاں تاں اوہدے دربار تے لے جا۔ یار تسی غصہ نہ کرا، میرا بھرا ہیگا ہور دماغ دا۔ ایہہ جے عزت کروانی اے گھرے آیاں دی تے مڑ توں سانوں نہ بلاویں۔ میں چپ کر لو، میں جانا تے میرا بھرا جانے۔ او میری تاں توں ایڈی ہمدردی نوں چھڈ، انہاں یاراں نوں لے تے توں نکل، نہیں تاں تیری میں او عزت کرساں جیہڑی دنیا پئی ویکھسی۔ کمینہ کسے تھاں دا۔ انہاں نوں اتھوں لے تے نکل جا۔ او خدا دا ناں اے، کسے ویلے چپ کر تے بہہ گیا کر۔ توں تاں جیہڑا ہل گیا ساڈے سر تے توں عذاب بن گیا۔ کسے ویلے تاں بندہ چپ کر جاندا، توں میرے بیلیاں دے کولوں میری منی کھڑا ایں۔ او میری بڑی عزت کردے نیں، اتنی پیر دی عزت نہیں کردے جتنی میری کردے نیں۔ بکرا، کٹا، بلالر کی تے بھینچو دیسی ککڑ میرے گول گول تے کھواندے۔ توں میرے آ قدر کرائی کھڑا بیلیاں کول۔ او بڑا۔ توں وڈے بھرا دی چنگی قدر کرائی کھلوتا، الٹا انہاں دے سامنے پیا نے وی توں مینٹل ہویا کھلوتا، جدوں دا توں مینٹل ہویا ساڈے تے عذاب۔ او میں کیہدا مینٹل؟ او باؤ، خدا دا ناں ای، پراہنے آئے بیٹھے نیں۔ گھرے بیٹھا توں آلو پٹوا تے لیائی کھلوتا وی انہاں نوں گھرے لئی آندا ای۔ اوئے باؤ، اے غریبڑا جیہا میرے بھرا نیں، میرے ڈھیر چنگے نیں۔ چج دا کم کیتا ای جیہڑا میں تیرے بیلیاں نوں ایتھے من پکا تے دیواں یا کھواواں؟ او بٹ، گل سن میری، توں سانوں اسے گلوں لے آندا اے؟ یار، تسی چپ کر دیو، تہانوں روٹی چنگی کھواساں، تہاڈے نال وعدہ کیتا اے۔ میں بھائی میرا بھرا حلال کر دے، تہانوں میں روٹی کھواساں۔ اے بے غیرتی دی روٹی نال سانوں ایویں چنگے آ، اسی جانے آں بھائی۔ اسی ہن تاں یاد اے کم تے اپڑ جانا، اسی ہن میلہ ادھا ویکھی کھلے ہوئیے۔ لے باؤ، ہن تیرے کن ٹھڈ پے گئی، ہن میرے بیلی جاندے پئے۔ بھائی جان، توں میرا بھرا اودوں اے جدوں کوئی بندہ ایتھے لے تے نہ آسی، انہاں نوں عزت نال لے تے نکل جا۔ یار، تسی میری سائیڈ توں تے گل سنو نا۔ سائیڈ تے نہیں، اوہ تے اسی جانے آں، آؤ یار۔ او نہیں یار، چلو 2 منٹ بہہ چلیے یار۔ بھائی گھنگرو، توں میری یار سائیڈ تے گل سن، میں تینوں دسنا۔ ٹھیک اے، بہو تسی، میں گل سن کے آیا۔ توں سنی نا تے گل۔ اے بھائی گھنگرو، گل پتہ کی اے؟ کی اے؟ اے جیہڑا میرا بھرا اے نا، ہاں۔ اینوں جیہڑی ویندی منگیندی آئی نا، ہاں۔ اس گھتے چا تویت۔ اوئے۔ تے او گندا کھڑا ای ہلا۔ اچھا۔ تے جس ویلے میرا دل کردا مینوں کٹ دیندا، جس ویلے میرا دل کردا میری بیگم نوں کٹ دیندا اے۔ اچھا۔ او میری بیگم تے تاں گھرے لبھدی نہیں پئی۔ او اسے بھجا سٹی ہوسی۔ اسی تاں مڑ ایویں غصہ کیتی کھڑے۔ یار، تسی غصہ نہ کرو۔ ہاں۔ اگر تسی ایں کرو، میلے توں ہو آؤ، ہاں۔ تہانوں آ تے میں کھانا کھوا دیاں۔ یار، ہن اسی چل پئے ہاں، نال والے کی سوچسن؟ توں روٹی دا سانوں آکھ تے تیری سوانی کدے؟ سوانی بھاؤ نوں پتہ ہوسی، پچھنا میں۔ آ پچھ تے اونوں آکھ، یار، ساڈی کوئی بیلیاں وچ عزت ہے۔ ہاں، میں آپ پچھنا وا۔ او مینوں سیاݨا لگنا وا، سمجھدار، اتھے آویں نا بابے۔ او کتھوں آیا تے کیندا پتر اے؟ یار، اسی قبولے دے وچوں آئے آں۔ قبولے چوں تے اے کیندا پتر اے؟ بشیر دا چھوہر۔ دس، بشیر او ملنگ اے؟ ہاں جی۔ اوندا چھوہر اے تے کدے آئے ودے نیں؟ اسی میلے تے جاندے پئے آں۔ میرا پتر، گل سن نا، جیہڑا میرا پتر اے نا، ہاں جی۔ اے نشئی تے لٹ اے۔ میرا پتر، تسی میلے تے جاندے پئے تے اتھے کی لون آئے نیں تسی؟ اتھے میں تینوں دسنا اے۔ اے ساڈا اے بچپن دا بیلی۔ اے ساڈے منے جاندا نا، تے اینوں آودے عزتاں دے وچ آودے باعزت نال اینوں اتھے بہا تے پھلکے چبانے آں۔ اسی میلے تے جاندے پئے سی تے اس آکھیا جی نا، آؤ میرے گھرے، میں تہانوں لنگر کھوانا، روٹی شوٹی کھا تے مڑ تسی میلے تے وگ جاؤ۔ تے ہن اتھے اسی اسے گلوں آئے آں، او سانوں روٹی دا دے گیا جی، آکھے جی اتھے میں تہانوں روٹی کھوانا اے، تے او آپ ہن باہر نکل گیا۔ ایندا مطلب اے کہ او تسی لے تے جاندے نیں اونوں آودے گھرے، تسی آودیاں عزتاں چ بہاندے نیں، تسی اے چنگا کم کردے نیں؟ بھاویں جیڈا کوئی سجن ہووے، اونوں عزتاں چ بہاونا بڑا جرم اے۔ کملا میں ضرور ہاں، مینوں او کیتی وندا اے۔ باقی ایندا مطلب اے نہیں کہ تسی ہن آ گئے نیں تے میں تہانوں آودیاں عزتاں چ بہاواں۔ ہیں؟ اے عقل دانائی اے؟ کمینے آ۔ یار، گل تے سن۔ میری گل سن۔ سنا، توں سنا۔ ٹھڈے جیہے ہاں نال اک میری نکی جیہی سن لے۔ مڑ تیریاں جتیاں تے میرا سر۔ ٹھیک ہو گیا۔ ہن اسی عزت اوندی کرنے آں، ساڈا بھرا اے، بچپن لاؤ، نکے ہوندے لاؤ اسی کھیڈن لگے آں۔ ہن تائیں اسی کھیڈدے آمنے آں۔ تے او ساڈی عزت کردا اے، اسی اوندی کرنے آں۔ او عزت کرن دا مطلب اے تے نہیں کہ توں ساڈیاں عزتاں چ بہویں، او تیریاں عزتاں چ بہوے۔ اے کیہڑے قانون وچ لکھیا ہویا اے؟ بھین بھرا جیہڑے ہوندے نیں، جو بھیناں بھرا بندے نیں، کوئی شریک نہیں بندے۔ اے ساڈی برادری چ رول ہی نہیں۔ اچھا۔ بھئی اگلے دی عزت وچ بہنا تے اگلے نوں بہاونا۔ ٹھیک ہو گیا۔ بندے نال بندے دی گل ہووے۔ آ توں لگا ایں اتھے۔ او یار۔ روٹیاں پکیاں پئیاں۔ تایا، اینوں ہور مار، اس اپنے آنڈے چکے نیں تین۔ اے بال جھوٹ نہیں ماردے۔ تیرے منہ تے آکھی جاندا بھئی ساڈے آنڈے اس چائے نیں۔ او یار، آنڈے چائے تاں اس او یار، گل سن، سور دا پتر جھوٹ بندے والا کم کیتی بیٹھا یار توں۔ اگے آ یار۔ آ بٹ۔ آ بٹ۔ او بٹ، گل سن۔ میرا بھرا، تہانوں میں اگے کی کراں بھائی، اک دساں۔ ہن توں آودے کم ویکھ لے۔ ہن اسی میلے تے جاندے پئے سے، سانوں توں ایتھے لے آندا کہ آؤ جی تہانوں میں پھلکے کھوانا۔ او کے پھلکے کھوانا؟ او لکھ لعنت اے۔ او ساڈی عزت ویکھ، ہن الٹا سانوں توں کن ساڈے پھدوا تے سانوں لتر مرائی جانا اے، ساڈی توں عزت بنائی کھلا۔ آ بیلیا واہ، توں اے بیلی مار۔ تے تینوں میں دسیا تاں پہلے بھئی اے میرا بھرا مینٹل جے، ایندے تھوڑا دور بہویں۔ توں اوتھے چنگا بھلا بیٹھا، توں ہٹ تے اوندے کولوں آیا بیٹھا۔ او تینوں او چا تے لے آیا یا تینوں کوئی بلا لے تے آئی اے؟ دنیا تے نا میں دو چبلاں ویکھیاں نیں، اک لاہور چھڈ آئے، اک میرے سامنے کھڑی اے۔ اوئے اگر اے مینٹل اے، تے اینوں حاجی شیر بنھ کے آؤ۔ تسی اینوں گھرے بٹھا کے بیٹھے نیں۔ او بھاؤ گھنگرو، توں سچا ایں۔ حاجی شیر اسی 20 ویری اینوں بنھیا اے، پر اے 20 ویری پاس ہو گیا اے۔ آ پرسوں راتی چھٹ تے مڑ آ گیا ای۔ اے آہندا میں سیاݨا، سیاݨا، سیاݨا۔ میرا بھرا تے میری بھرجائی مینوں پاگل کیتی ودن جان تے۔ ہاں۔ ہاں، ہاں، میں مینٹل ہاں۔ تہاڈے مال دے پٹھے کراں تاں میں۔ جی ہاں۔ گھر دا سنبھالاں تاں میں۔ ہاں۔ گھر دی راکھی کراں تاں میں۔ ہاں۔ واہی نوں گیڑا ماراں تاں میں۔ ایویں۔ تیری سوانی دی راکھی کراں تاں وی میں۔ ہاں جی۔ الٹا میں پاگل، گھروں چا تے سٹ آؤنا۔ او کمینیا، پاگل تاں توں ایں جیہڑے گھروں سٹنا باہر تے باہروں ول تے بندے گھرے باہر بیٹھے۔ باؤ پاگل توں تاں، تینوں بندے اک بندے دی پچھان ہی کوئی نہیں بھائی، دوستی ہون لگی میری۔ کتھوں پیر کامل کھلوتا، اتھوں چھڑے آئے ٹر ٹر تے۔ او تھکے ہوئے تے نال میں آکھیا آرام کر، نال لنگر پانی کھا لو۔ اج کل دا زمانہ جیہڑا نا، او بڑا گندا اے، بلپا کوئی نہیں۔ اج کل دے بیلی او ہن، کسے دی بھین سوہنی اے، تاں اوندے بیلی ہن، کسے دی سوانی سوہنی اے، تاں اوندے بیلی ہن۔ جے گھر چ کھانا اچھا، تاں اوندے بیلی ہن، جے ڈنگر کھڑے، تاں اوندے بیلی ہن۔ او توں کیہڑے بلپے نوں پیا ونا ایں؟ باؤ، گل پتہ کی اے، توں اگلے دن میری ایہہ پاہ اڈائی آئی۔ او چھنی موچی ہوری آئے ہن، تے نال ڈھنگری کبار ہوری ہن۔ توں او میری مٹی پلیت کیتی جیہڑی نہ کرن دی۔ او بہت میرے نال سلام ہی نہیں لیندے۔ توں مینوں ایہہ دس، سلام نہیں لیندے۔ او جیہڑا زمین دا ٹھیکہ لیا ای، او کدے گیا؟ او کتھے گتا ای؟ الٹا مینوں آہنا پاگل اے۔ او سکھی نوں سد، روزہ رکھ ستی پئی، اسے کولے نہیں پیسے۔ پئی، اٹھا۔ او سکھیا۔ اک تاں سانوں آ جیہڑا روزہ رکھدی اے نا، ساڈے واسطے عذاب بنائی کھڑی۔ اوئے اندر وڑ جا۔ لکھ دی لعنت ای۔ پھٹا منہ، عبادت کردی تے او۔ اوئے ہن میرے بیلی کسے دے آ کھلوتے نیں، بھکھے کھلوتے نیں۔ بیلی تیرے دی میں ایسی عزت کرساں تے نال تیری۔ او سکھیا۔ ہاں، منہ چا تے آئی کھلوتی ہے۔ ہاں، کی منہ پٹی کھلوتا؟ وڈے والی میں سنی جاندی تے کوڑ کوڑ مچی کھلوتی، کی توں منہ پٹ تے کھلو رہی ہے؟ پتہ نہیں کی جیٹھ نوں کیتا ای، کوئی ٹیکہ چلایا اینوں کووڈ دا ہووے، کنا بھریجا بیٹھا، میرے بیلی نوں کٹ کٹ تے حرام کیتی بیٹھا۔ او چنگا کیتی کھلوتا، میرے بڑی سر نوں پیڑ تے مینوں ستا رہن دے، تے چنگا جیہڑا توں صبح دا منہ تے پٹی کھلوتا، میری ساری نیندر خراب ہو گئی۔ آ سر نوں پیڑ لاہ، سستی جیہی، پراں سٹ اندر، کسے جلی چ لکا، تے میرے بیلیاں روٹی پکا کے دے۔ آ کیہڑیاں چغلاں لوا تے ایتھے لے آندا ای؟ منہ جیویں چھک تے گاں بجھی کھڑی ہے۔ بھرجائی، میرے نال مخاطب ہو تھوڑی جیہی نیڑے توں۔ نیڑے ہو تے توں مینوں کوئی رشتہ دینا ہیگا؟ نیڑوں کوڑی لگنی ہے، دوروں وی بڑی گل ہے۔ آ بھائی گھنگرو، تینوں روٹی کھوانے، صبر کر، توں تاں کاہلا ہی بڑا پیا کھڑا ہے۔ یار، ایہہ جے روٹیاں نالوں اسی رجے، سانوں جاون دے، بابے محمد پناہ دا میلہ ہے۔ تے تہانوں کھچاں روٹیاں کھواؤ کیہڑا کنجر اے؟ میں ایہہ گل رہندی ہے۔ روٹی کھوا، میرے پراہنے آئے نیں، تے اے میری پاہ پلیت نہ کر، اگے او اڈائی کھڑا ہے، راہندی توں کو راہندی توں اڈائی۔ او تینوں روٹی کھوا تے گھلساں۔ بھرجائی نوں آکھ سوہنے سوہنے ہتھاں نال آ۔ ویکھی پکا سوہنے سوہنے ہتھاں نال روٹیاں۔ ہن جیٹھ میرا تاں نہیں ہلدا، پچھور مینوں ہتھ لائی کھلوتا، میری بانہہ پھدی کھلوتا ہیگا۔ میں صرف ویہندا پیا، اے مینوں آہندا میرے بیلی نے تے بڑا نسلی نے۔ آ باؤ، کوڑ ماردی پئی ہے، اس ہتھ لایا ہی کوئی نہیں، میں نہ ویکھدا پیا ایتھے۔ یار، تے اسی سارے پاگل ہیں۔ ایندے تے اوئے، اگاں ہتھ کیتی نہیں کھلوتا۔ ہاں سکی، ہتھ لایا سو؟ تے ہور کی، تیریاں اکھیں تے چربی چڑھی کھلوتی، میرا دیور نہیں کدی جھوٹ بول رکھ میرے سر تے ہتھ، تینوں ہتھ لایا۔ مینوں تیرے سر دی قسم، اس مینوں ہتھ لایا۔ جا باؤ، لما پا لے۔ لکھ لعنت ای جیہڑے تے جما ای او۔ باؤ، لما پا لے۔ تیری عزت تکائی کھلوتے نے۔ باؤ، پا لے، لما پا لے۔ آ دیکھو،